میرے سرکار مدینہ دے علماء میرے لجپال دے کریم آقا جنال پیار کرنوالو میرے سونے لجپال کریم آقا نے فرمایا دوستان گرامی قدر توجہ نال ایک ایک گل تے غور کرنا ہے ذرا دل اندر بٹھا کے جانا ہے میرے مصطفیٰ کریم فرمایا حب والے بیتی نافع فی سبعت موات حوالهم عظیمت عند الموت عند القبر عند النشر فرمایا عند الحساب عند الكتاب عند الميزان عند الصراط اللہ اللہ سبحان اللہ تیرے تے میرے سونے نبی نے فرمایا میرے غلامو جناب اعلیٰ 7 موقع ایسے 7 جائیاں ایسی آئیں جنہ جائیاں دے ہوتے کسی چیز نے کم نہیں آنا صحابہ نے عرض کی یا رسول اللہ کیڑی چیز نے کم آنا ہے او مسلمانو رب کعبہ دی قسم ہے اے مصطفیٰ کریم دی حدیث اپنے جناب اعلیٰ انہوں ذرا دل اندر جگہ تا فرماؤں میرے سونے نبی نے فرمایا 7 جائیاں ایسی آئیں جنہ جائیاں تے کسی چیز نے کم نہیں آنا آؤ دساں کیڑی چیز کم آنا ہے اے میری گل نہیں علماء دی گل نہیں آج دے جناب پیارا کسے مفکر تے محدث دی گل نہیں امام الانبیاء مدینے دے تاجدار سیدہ زہرا پاک دے بابا جان حسنین کریمین دے نانا جان فرمایا او میرے غلامو اے 7 جائیاں جڑیاں انہاں تے ہور کسے چیز نے کم نہیں آنا جے کم آنا ہے تے محبت اہل بیت نے کم آنا ہے سبحان اللہ فرمایا اہل بیت آؤ میرے سرکار مدینہ دے علماء میرے لجپال کریم آقا نے فرمایا او 7 جائیاں کیڑیاں ہیں او 7 مقام کیڑے ہیں جنہ تے محبت اہل بیت نے کم آنا ہے جتھے جناب اعلیٰ حسین دی محبت نے کم آنا ہے حسن دی محبت نے کم آنا ہے جس مقام تے سیدہ کائنات دی محبت نے کم آنا ہے صحابہ نے عرض کی دی یا رسول اللہ او 7 جائیاں کیڑیاں ہیں تیرے تے میرے سونے نبی فرمایا عند الموت موت دی سختی ویلے جدوں تیری روح پرواز کرنا ہے جدوں جناب اعلیٰ آخری ویلا ہونا ہے جدوں روح حضرت جناب اسرائیل علیہ السلام نے قبض کرنی ہے فرمایا موت دی سختی ویلے اوتے کسے چیز نے کم نہیں آڑا جے اتھے کم آنا ہے تے اہل بیت دی محبت نے کم آنا ہے سبحان اللہ اس تو بعد جناب اعلیٰ دوسرے کیڑے مقام دے میرے سونے نبی امام الانبیاء مدینے دے تاجدار فرمایا اے میرے غلامو عند القبر قبر دے اندر فرمایا جدو سارے رشتہ داراں نے تینوں قبر دے اندر چھڑ دینا ہے قبر دے اندر دفن کر دینا ہے باپ بھی جناب اعلیٰ چھوڑ کے چلا جائے گا اولاد بھی چھوڑ کے چلے جائے گے سارے رشتہ دار چلے جائیں گے اوتے قبر دے اندر کنے تیرے کم آنا ہے جدو پوچھیا گیا ہے کنے کم آنا ہے میرے سونے نبی فرمایا اہل بیت دی محبت نے کم آنا سبحان اللہ سبحان اللہ میرے سونے نبی فرمایا تیسرا فرمایا عند النشر جدا جناب اعلیٰ قبر دے وچوں تانوں اٹھایا جانا ہے اوتھے بھی اہل بیت دی محبت نے کم آنا ہے او مسلمانو تیرے تے میرے لجپال نبی آپ نے فرمایا عند الحساب تیرا حساب کتاب تیرا ہونا ہے اوتھے بھی اہل بیت دی محبت نے کم آنا ہے فرمایا عند الکتاب جدو نام اعمال